أمرا وحكما وعلما وعدلا وصنعا وتخليقا منفردا بالكمالات هو الرحمن. ونشهد أن سيد الخلق على الإطلاق محمود الخلائق عند الله محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا والحمد لله له الحمد في الأولى والآخرة والحمد لله رب العالمین. مولانا علامہ احمد سعید خان صاحب کی کیسٹیں خریدنے اور بھروانے کے لیے ہمارے ہاں تشریف لائیں. دیگر علماء کی کیسٹیں بھی دستیاب ہیں. لیاقت میوزک سینٹر جنگ روڈ کبیروالا نز پانی والی ٹینکی کو یاد رکھیں. محض مخلص مسلم موحد دوستو السلام علیکم. اس کائنات بلد و باش کے اندر انسان کو اشرف المخلوقات بنانے کے بعد ہر چھوٹے بڑے انسان کی شرافت کو محفوظ کرنے واسطے دو چیزاں مسلسل اور طے ہم جاری کرنے کا اعلان فرمایا تاکہ انسان وچ او جوہر تے موتی جڑا اس انسان نو تمام مخلوقات وچوں اشرف بناتا ہے، انسان دے اشرف ہون والی شرافت اور دیانت کو محفوظ رکھا جائے. کسی صورت بھی انسان کی شرافت ضائع اور برباد نہ ہو جائے. اس واسطے ہر دور وچ اللہ پاک نے اس زمین تو بھی انتخاب فرمایا اور عرش برین تو بھی انتخاب فرمایا. زمین تو انتخاب فرمایا انبیاء دا، عرش برین تو انتخاب فرمایا کتاباں دا. اللہ پاک نے صرف اس بنا پہ کیتا تاکہ انسان کے اندر جو شرافت ودیت کی گئی ہے تمام مخلوقات حتیٰ کہ ظاہر باطن نوری مخلوقات کو بھی اشرف بنایا ہے انسان نے. اس انسان وچ جو شرافت دا جوہر تے موتی ہے وہ ضائع نہ ہو جائے.
برباد خراب خستہ نہ ہو جائے، برقرار رہے، تادم زیست رہے، تاہین حیات رہے۔ اس واسطے اللہ دے انبیاء علیہ السلام نے اللہ دیاں کتابوں کے ذریعے انسان دی شرافت کو محفوظ رکھنے دی تعلیم دیتی، اور واقعی جنہوں لوگوں نے کتب الہیہ اللہ پاک دی آسمانی کتابوں کے ذریعے اپنے اپنے انبیاء اور پیغمبروں کی تعلیم کو قبول کیتا، واقعی انہوں کی شرافت صرف باقی نہیں رہی بلکہ انہوں کی شرافت دا وجکارا عرش الہی تک پہنچ گیا۔ دنیا دے آخری دور دے اندر اللہ پاک نے رہی کھوی کسر جتنی آئی انبیاء علیہ السلام دے چلے جان دے بعد قیامت تک اس ہر کمی اور کوتاہی کو پورا کرنے واسطے ایک مصلح اعظم بھیجا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم۔ انہوں نے ہاتھ میں ایک کتاب تھمائی، قرآن مقدس، کہ قیامت تک آنے والی مخلوقات دی اصلاح دا، شرافت دی بقا دا، دیانت اور حیا دی وفا دا ذریعہ ہے تو صرف یہ قرآن مقدس رہے گا اور کسی کتاب کی ضرورت نہیں۔ چنانچہ اللہ کے پاک پیغمبر دنیا تو چلے گئے مگر کتاب مقدس محفوظ رہے، اس واسطے کہ انسان دی شرافت دی تعلیم بھی کتاب اللہ کے اندر، انسان دے اشرف المخلوقات ہونے دی وجہ بھی قرآن مقدس وچ، انسان دی شرافت، دیانت، امانت اور حیات وفا دی تعلیم بھی قرآن وچ۔ اس واسطے جس کتاب نے قیامت تک کم آنا ہاں اس دا زبر تو چاہتے زیر تک اللہ نے محفوظ رکھا۔ پیغمبر نے اپنے نبوت دے دور دے اندر اس کتاب مقدس تے اس قرآن مقدس تے ضابطہ حیات تے دستور انسانی دی تعلیم مکمل کر کے پھر اس جہان تے رہنے کی باقی ضرورت نہ رہی، اس واسطے اس جہان تو رحلت فرما کے ایک ایسے جہان میں پہنچ گئے جتھے نہ کوئی ہم، نہ کوئی غم، نہ کوئی تم، نہ کوئی سم، نہ کوئی رنج، نہ کوئی دکھ، نہ کوئی تکلیف، میری راحت، میری مسرت، میری فرحت، میری خوشی، مگر کتاب اللہ اس کائنات کے اندر تا دم موجود اور تا قیامت موجود۔ کیوں کہ جب تک انسان موجود ہے انسان دی شرافت دی ضرورت بھی موجود ہے، اور جب تک انسانی شرافت دی ضرورت موجود ہے تو شرافت انسانی نو جگاون والی، جگمگاون والی، روشن کرن والی، زندہ کرن والی کتاب مقدس قرآن مقدس بھی موجود ہے۔ بہرحال دنیا دے اس آخری دور وچ اللہ پاک نے شرافت دے بقا تے حیا دے بقا واسطے صرف کتاب اللہ قرآن مقدس نو منتخب فرمایا اور اس شان شوکت نال فرمایا کہ سب تو پہلے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مختلف احکام دیتے کہ اے میرے پیغمبر اس کتاب قرآن مقدس نال تسا اپنا برتاؤ کس طرح رکھنا تاکہ امت کو بھی تعلیم حاصل کی ہے۔ سب تو پہلے احکام اللہ پاک نے اپنے خود پیغمبر کریم محمد صلی اللہ تعالی علیہ وسلم کو دیتا، ایک حکم طے دیتا۔ وہ احکام آدمی سنے تو ول پتہ چلتا ہے کہ قرآن مقدس کی کتنی اہمیت ہے۔ پوری حیات انسانی واسطے ضابطہ تے منشور تے دستور کا کم چونکہ دے رہا قرآن پاک نے، اس واسطے پہلے پابند کیتا اللہ پاک نے خود محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، ایک حکم طے دیتا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم،
بسم اللہ الرحمن الرحیم ذکر بالقرآن من یخاف وعید۔ اے میرے پیغمبر کریم تو جڑا بھی واز کرنا ہوئے میرے پیغمبر اسے قرآن پاک وچوں کرنا، باہر کدھوں نہیں کرنا۔ فذکر ان نفعت الذکرى سیذکر من یخشی۔ آپ سمجھ پئی آسی سمجھے سن پہ سمجھن والے، نفع اٹھائے سن پہ نفع اٹھاون والے، پر تیرے واسطے تو اہم حکم ہے میرے پیغمبر جدا واز کرنا ہوئی قرآن تو باہر واز نہ پیا کر۔ ذکر بالقرآن من یخاف وعید۔ جنہ جنہ بدیا دے دل دے اندر ایک ڈر رہ ویندا ہے، جو دھمکی دیون والی ذات وڈی اچھی ہے، آندرا کٹ کے چیر پار دیون والی ذات ہے، یہ جہاں لوگوں کو جنہاں دی پھپھڑی کمبدی رہ ویندی ہے انہاں کو قرآن نال واز کری میرا لاٹ پیغمبر قرآن کنوں باہر نہ پیا نکل۔ پہلا ہو واز جڑے کر، کیوں؟ واز دا مطلب ہے کہ انسان دی شرافت دے دل وچ موجود رہے، شرافت والا جوہر ان دے سینے دے اندر موجود رہے، ان دی شرافت کو چار دانگ عالم روشنی تے جلا مل ونے، ان دی شرافت دے موتی تے جوہر دے لچکار تے چمکار 14 طبقہ دے اندر کھل ونے۔ اے تاں تھی سجدائی میرے پیغمبر کہ ذکر بالقرآن، جی کتاب کو میں شرافت دا خزانہ بنایا ہے، حیا دا مخزن تے معدن بنایا ہے، شرافت دی کھان بنائی ہے جی کتاب مقدس میں، جو تڑی اندے نال واز نہ کرے سے انہاں دے سینے دے اندر شرافت دے موتی کو جلا تے چمکار کڈائی نصیب نہیں تھی۔ ایک دہاڑی ایسی نہ آئی جن وچ محمد صلی اللہ علیہ وسلم نے سوائے قرآن مقدس دے امت کو کہ نہیں دوجی کتاب جو واز کیتا ہوئے جا۔ اللہ اللہ پھر اللہ پاک فرماندے اتل ما اوحی الیک من الکتاب، اتل ما اوحی الیک من الکتاب۔ اے میرے پاک پیغمبر وظیفے جاری کرن دی خاطر، طبیعت دے اندر سکون پیدا کرن دی خاطر، دل دے اندر مسئلے دا رٹا لگاون دی خاطر، لولو دے اندر شرافت کو دھساون تے رچاون تے کھباون دی خاطر، جے کوئی وظیفہ پڑھن کیتے تیرا دل منگے تو میں تے کو پارت دیندا پیا میرا پیغمبر سوا قرآن دے ہور کئی کتاب دی تلاوت نہ پیا جاری کرے۔ اتل ما اوحی الیک من الکتاب، یہ میری کتاب قرآن پاک، یہ قرآن پاک جن کی تلاوت کرے صبح شام۔ اس واسطے اللہ سائیں جڑے ویلے اپنے محمد رسول اللہ دی مشن دی تعریف کرنے لگا ہے تو پہلی
صفت اللہ سائیں یہ ذکر کیتی ہے محمد کریم دی لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. میرے پاک پیغمبر محمد رسول اللہ دا کمال پہلی صفت میرے پاک پیغمبر دی ہے جتوں رسالت میرے رسول دی شروع ہوندی ہے اتھوں یتلو علیہم تلاوت شروع تھی ویندی ہے کتاب اللہ کیونکہ معلم شرافت دا بن کے آئے محمد رسول اللہ قرآن پاک خزانہ تے معدن تے مخزن شرافت دا بن کے آیا ہے ایک زمین تو چنیم دوجا عرش برین تو چنیم قرآن عرش برین تو بھیجیم جوان زمین تو چنیم معلم میرا محمد رسول اللہ میں سارے 14 طبقہ دی کائنات دا تے کو معلم بنا کے بھیجے ہوں ہوں تعلیم جڑی دینی آزاد تعلیم کئی نہیں خود مختاری دی تعلیم کوئی نہیں ہر لمحے پنجو دی بات دی تعلیم کوئی نہیں تورات تے انجیلاں تے زبوراں تے چھوٹے بڑے صحیفیاں دی تعلیم کوئی نہیں تختیاں تے پوتھیاں دی تعلیم کوئی نہیں بزرگاں دی لکھیاں ہوئیاں کتاباں دی تعلیم کوئی نہیں اکابرین دے ملفوظات دی تعلیم کوئی نہیں کہ دی تعلیم دے میرے پیغمبر ذکر بالقرآن کون عمل کرے اس طرح آج عمل تھی سکتا ہے بولو اور یہی نہیں کریں گے مار کا تاہی تو شرافت مک گئی ہے جو خدا دا قرآن مک گیا سیدھے جتھا دیکھو کمینہ ہی کمینہ نظر آ سی شرافت دا جوہر جڑا سینے چ محفوظ کرنا ہاں اللہ دے قرآن کرنا ہاں محمد کریم دی زبان تے اللہ دا قرآن صلی اللہ علیہ دوجا حکم اللہ پاک نے دیتا ہے اے قرآن پاک کی ہو جائی کتاب میرے پاک پیغمبر کہ کریں اتبع ما یوحی جے کوئی تیرے کو سوال چا کرے جھگڑا کریں دے دو آدمی تیرے پاس آونے مذہب دا جھگڑا ہوئے ملا جھگڑ دے پہ ہوئے پیر جھگڑ دے پہ ہوئے یا دوجے نخچیر جھگڑ دے پہ ہوئے عالم تے جاہل دا مقابلہ ہے پیر تے مرید دا مقابلہ ہے پیو تے پوتر دا جھیڑا ہے جہو جیا جھگڑا کھل کے آونے میرے پیغمبر میں تے کو پارت دیندا پہ ہاں فحکم بینہم بما انزل اللہ فیصلہ کرے تو اس سے قرآن نال کرے اور کہیں کتاب نال نہیں فحکم بینہم بما انزل اللہ الیک اس سے قرآن پاک وچوں فیصلہ کرے کیوں جھگڑے بنن دا اس سے قرآن کو آندا ہی اور کہیں کتاب کو نہیں آندا کیوں جھگڑا ایک بیماری ہے جھگڑا ایک بولو جھگڑا ایک بیماری ہے جھگڑا ایک مرض ہے جھگڑا ایک دل دا اندھارا ہے جھگڑا ایک دل دی بیماری ہے یہ بیماری واسطے شفا دا مخزن شرافت دا جوہر بنا کے بھیجے تو قرآن پاک کو کیوں دو کمال اندے اندر موجود ہیں جڑے دنیا دی کہیں کتاب وچ موجود نہیں پہلا کمال اندے وچ ذالک الکتاب لا ریب فیہ
ہکا یہ کتاب ہے جن دے اندر شک کرن دی گنجائش. بولو دوسرا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم. ایڈی مضبوط کتاب جن دے وچ کمزوری نہ ہوئے، ایڈی سچی کتاب جن دے وچ شک دی گنجائش نہ ہوئے. اے دوہے کمالات اس کتاب وچ موجود نہیں. نہ کئی حدیث دی کتاب وچ کمال، نہ فقہ دی کتاب وچ کمال، نہ تورات وچ کمال، نہ انجیل وچ کمال، نہ زبور وچ، نہ تختیاں وچ، نہ صحیفیاں وچ، نہ بزرگاں دی کتاب لکھی وچ، نہ ملفوظات وچ. اے دو کمال اس کتاب دے وچ موجود نہیں. اس واسطے انہ لقول فصل، فیصلے کرن دا طاقت قوت یا تا اس کتاب وچ موجود ہے اور کہیں کتاب وچ موجود نہیں. لہذا جتھے بندے کوئی بھڑ گیا آپس وچ لڑائی پائے ونے، پیر تے مرید دی جنگ پائے ونے، اپنے تے بیگانے وچ لڑائیاں مذہب دے نام دیاں، دنیا دے نام دیاں، دین دے نام دیاں. سب تو پہلے جو توجہ کریں تاکہ کریں فاحکم بینہم بالقسط، فاحکم بینہم بما انزل اللہ الیک. انصاف نال فیصلہ کرنا. جی اللہ سیاں میں بے انصافی دا یار کا نہیں. اللہ فرماندا جی انصاف نال کرنا، دوہے پلڑے جی برابر برابر کرنے نہیں، تقسیم جی اچھی طرح صحیح طور تے کرنی نہیں. میرے پیغمبر تفاحکم بینہم، اتار چڑھاؤ کو بچنا، رعایت کو بچنا، ظلم زیادتی کو بچنا، بے انصافی کو بچنا، نہ حق تے جھوٹ کو بچنا. تے کو میں پارت پیا دے گا میرا پاک پیغمبر. یہ کتاب جی جھیڑے پھل سکتی ہے اور دنیا کی کوئی کتاب جھگڑے نہیں مٹا دے. اب فیصلے ہوا دن ہے تین تو کرو چاہ خطرہ تو بچڑا تو بھی ہوئے 4 دن کے بعد جھکڑ کھلے ہوا ہے. ایک حکم جو ہے اللہ سائی محمد سائی صلی اللہ علیہ وسلم کو دیتا ہے، اس امت نے ایک ایک حکم کو پار کے رکھ دیتا ہے. اللہ کے پاک پیغمبر والے جو ڈٹ گئے اتنے پکے تھی گئے، یہ مارکا مکے والے رل مل کے پارٹی دھڑا بنا کے آئے تے آ کے آدھن اللہ صحیح فرما دے اور اندھے پے نہیں وہ میرا لاڈلا پیغمبر. تو پکا میری طرف نہ کر بیٹا، اس طرف پھیر دے. اے میرے لاڈلے پاک پیغمبر اندھے پے نہیں مارکا، اندھے پے نہیں. اے آسن تے سونے ندیوں آ گئے. نبی کریم فرما دے کیوں آئے؟ اکھے جناب اس واسطے آئے ہیں جو تو سادہ تے ایسا ایک دی اولاد وچوں تو ہے، دوجی لڑی وچوں اساں ہے. اسماعیل دی لڑی چوں تو ہے، اسحاق دی لڑی چوں سوترے سوترائے پترے رو پترے رائے. ہکا مٹھ مڑیا دے ہکو پیو چاچا ہے، ڈانگو ڈانگی تھیندے کھڑے آئے محمد سائیاں. رات سا سوچ وچار کرن دے بعد فیصلہ کیتا ہے جو ون کے محمد سونے کو آکھو تو کچھ تھوڑا جہا تلے لایا، اساں تھوڑا جہا اٹھو تے چڑھے. تو تھوڑا جہا تلے تے لایا کہ آخر اے تو بے قرآن غیر ھذا او بدل ہو. اے محمد صلی اللہ علیہ وسلم یہ سمجھوتا تھی ساڈا کہ اے جڑا قرآن تو پڑھدا ودا ہے اپنے ہک مشکل کو شاد ہی یہ اگاں تے نہ پڑھیا کر. دنیا دیا ساریا کتاباں پڑھون، ہر روایت پڑھون، پر اے کتاب ایک دے قرآن غیر ھذا
او بدل ہو، یا تا اے قرآن واپس ولا دے، تے جو ولا نہیں ہو سکتا بدل ہو، اس وچ پٹھے سدھے حل وہاں اگوں دا پچھوں پچھوں دا، جے یہ قرآن رہ ونے تو تہاڈی ساڈی آپس وچ سلو نہیں تھی سکتی۔ اللہ سیاد ہے میرے پیغمبر وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين۔ میں دلا دیا بیماریاں دور کرن کیتے قرآن پاک نازل کیتا ہے، بھلے ٹوٹے دلوں کو جوڑن واسطے ویلڈنگ کرن واسطے اپنی رحمت دی سریش بنا کے بھیجیا، مگر وہ لوگ آ کے دل جی قرآن وچ رہ گیا تو پھٹ ملی پئی رسی ایک نال دوجا کوئی نہ رلن سی۔ اس واسطے مہربانی کر جدوں قرآن گھلنا ہے یہ واپس کر دے، جو واپس نہیں کر سکتا تو اسے دے اندر تبدیلی کر، اگوں آیت چاہ کے پچھوں سٹ، پچھوں چاہ کے اگوں سٹ، اسے دے وچ کوئی پٹھیاں سیدھیاں تریڑاں لا تاکہ مسئلے دا پتہ کوئی نہ لگے، راز بن ونے، نہ اگوں سمجھ آوے نہ پچھوں سمجھ آوے۔ تے جے قرآن سمجھ آندا رہا تو تلاوت کریندا رہا، ول تیری ساڈی سنو دی صورت کوئی نہیں۔ کہ آدھا ہے قرآن کتھائی چوڑی لگی تو سر دی مار کے کہ آدھا ہے قرآن والکتاب مقدس نال ہی پیار آئی محمد سونے کو، پر کام چھوڑن دے دادی نہیں نظر آندی محمد کریم کو، جڑی قوم پتھر بھی مرے دی کھڑی ہے، دند بھی بھلے دی کھڑی ہے، فرشتہ اچے چستے صلی اللہ بھیجیندا تے ونو جبریل پہاڑا تے جڑے ڈوم فرشتے مقرر تھے انہاں کو آکھ میرے محمد دے کولو ون کے آکھن جے اجازت ہے سونا تا مکے تے طائف دے پہاڑاں کو چا کے وچ مار کے کو ہاگر چھوڑو، آٹے تنا آٹا بنا چھوڑو۔ جے ویلے جبریل آیا اس ویلے دو خون دیا سیڑا چھٹیاں کھڑیاں، اللہ دے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دی اکھاں مبارک خون نال بد تھی دیاں، اپنے ہتھاں نال خون ہٹا کے اتاں اچھلے مار کے آدن اللہ ماشاء اللہ دیکھ میرا حشر کے تھیا کھڑائی۔ جڑے ویلے جبریل آندا ہے فرشتے پیش تھی دن، اس ویلے نبی کریم کو جڑے ویلے اللہ پاک دا پیغام سنائی دن، اللہ دا نبی آدھا وہ یارو نبیاں میرے وجود تین پیر تو کو کیوں پئی ہوندی ہے، اللہم اہد قومی فإنہم لا یعلمون۔ اے میرا اللہ جتنے چر میری قوم کو تباہ کرنے اتنی دیر تیرے ہدایت چلیا انہوں کو جڑی مار میرے وجود تے آئی ہے میں تیری رضا واسطے معاف کی۔ قوم بڑی پیاری ہے محمد پاک کو، مگر قرآن پاک دا حکم اتنا سخت ہے، اہمیت اتنی قرآن مقدس دی کہ اللہ دے پاک پیغمبر کو دن رو رو کے ہاتھ بدھ کے منتا کر کے سماجتا کر کے بڑی استدائی التجائی کر کے آدھن ایتب قرآن غیر حاضا او بدل ہو، اے قرآن نہیں پجدا سونا، اے قرآن تہی کو لا ہو دیا چاہتا ہے جو رڑے کڑھ کے رکھ دیتے، جہے پاسے ونی اٹھائی لا اٹھائی، جیم تے ونی تلائے، منہ تے ونی تلائے، روزے تے کھڑے تنگ لائے، قبر جنڈی کنڈی تے حیوان تے پرند تے چرند تے سارے جہان دے اتے اسے لان لارا پھیر کے رکھ دیتا ہے۔ یہ پچھو ہو جائے حقل دینا لا اگو والدی کھیندا ہے تاگو کھلوتا ہوں دا اللہ جو پارو ٹپ ونی تاگو سوا اللہ دے اور کہیں دی جان نہیں بچیں دا لا کیا دا لا یخلقو
شيئا او لوگوں لا يخلقون شيئا وهم يخلقون جتنے جیندن جتنے موئن جتنے کائنات دے معبودن جتنے فرشتن جتنے پیرن فقیرن اطاعت لا يخلقون شيئا ایک مکھی دی لت جنگلی پیدا کرن دی طاقت نہیں رکھ دے خلق دا مانا ہوندا بناونا ایک مکھی دی لت جے ٹوٹ پے ہو لت ٹوٹی ہوئی کو گنڈھن دی طاقت بھی نہیں رکھ دے سا کمال تو نہ مشرکاں دا پھٹھو راج نہیں تے دے چھلی تے وتے نے کٹ لا یخلقون شیئا آکھو لا یخلقون شیئا او تا آپ بڑھائے ہوئے بڑھاون دی طاقت اے تودا دا امام بری میری کھوٹی قسمت کرو کھری جب پٹھے لگی دادا میری تھے پئی کھوٹی کرو کھری اللہ دا پیغمبر اللہ اسے لات چھٹ پیا گزریندا ہے 60 سال محمد کریم دا اسے لاد سہارے تے گزردا پیا روٹی ختم ہو گئی ہے پر لا نہیں چھٹا رشتے ختم ہو گئے پر لا نہیں چھٹا وطن ختم ہو گیا پر لا نہیں چھٹا برادریاں مک گئیاں پر لا نہیں چھٹا انہاں دوست بچھڑ گئے پر لا نہیں چھٹا علاقے سن بیابان پھر جنگل سنسان بن گئے پر لا نہیں چھٹا پتر کس گئے پر لا نہیں چھٹا معصوم بچیاں محمد دیاں دے رخساریاں تے تھپڑ مارے گئے پر لا نہیں چھٹا پیٹ تے پتھر بننے پر لا نہیں چھٹا 14 ٹاکیاں چولے نو لا کے پائیاں پر لا نہیں چھٹا او محمد کریم دے سر تے چٹخارے والا پگڑ نہیں لگا پر لا نہیں چھٹا جتی نال زری زرد نہیں ملے پر لا نہیں چھٹا 12 دوارے چولے چ پا نہیں ڈلی پر لا نہیں چھٹا مہینے اپنی بچیاں نو بھوکے دے کے رو کے محمد صبر دا گھٹ پر گندا ہے پر لا نہیں چھٹا دیش پردیش وجنا پڑ گیا ہے پر لا نہیں چھٹا ساری کائنات نو دشمن بنا کے سر تے چاونا پیا ہے پر لا نہیں چھٹا 300 میل توڑی دلیاں چھلنی کرنیاں پئیاں وجود دے اندر چھالے پاونے پائے گئے تاوی لا نہیں چھٹا او جڑیاں اٹھ دیا محمد دے وجود تے جے وجود پاک نو اللہ نے بنایا ہے سٹیاں گئیاں پر لا نہیں چھٹا او سارا جگ چھٹ گیا ہے محمد رسول اللہ کو مگر ایک لا نہیں چھٹا اج انہاں نام مراد دے آکھن نال کیویں لا پیا چھٹ جائے جے آئے نس واسطے کہ محمد تیری ساڈی سلطان تھی سکدی ہے جے لا چھوڑ دے کون چھوڑے دوست چھٹ سکتے پھر کیتے جا سکتی ایسی مخلوق جو کوئی کتاب پڑھو کدی کھوٹے آدمی کا کھوٹ باہر نہ نکل سی جو تھوڑی قرآن کی تلاوت نہ کرے سی دنیا کی کوئی کتاب پڑھ گھنو چاہے روایت حدیث فقہ تورات انجیل کسی بزرگ نے لکھی ہوئی کدی کوڑے تے سچے جھوٹے تے سچے باطل تے حق پرست کا پتہ نہ لگ سی جب تک قرآن کی کسمٹی رچ نہ تلے سونا کیونکہ ہر کتاب جو قرآن کے پیچھے حدیث بھی قرآن دے یہ خود محمد جوان قرآن کے پیچھے تو حدیث کیوں قرآن کے پیچھے اللہ وہ کیا جن بے قرآن غیر ھذا اے قرآن اکھچا یا واپس گلون غیر ھذا اے نہ ہوئے دوجا معلوم ہوتا ہے اس سچ کوئی راہ ہے آج بھی جتنا ہو رہا ہے پر آپ سے یہ آیت نہ پڑھو تو ہور جو مرضی آگے پڑھ یہ آیت نہ پڑھ اے قرآن کا لا یخلقون شیئا
ایک مکھی دا سر نہیں بنا سکدے ساری کائنات حل من خالق غیر اللہ بناون والا کون ہے بناؤ تے بناون رہ گیا ہے تا لا یملکون مالک نہیں شیئن وجود ایک وال تے بھی اپنے تے کہیں پیر پیغمبر فقیر دا قبضہ کوئی نہیں جڑے جتنا چر مرضی آو سو کالا رہن دے تے جڑے ویلے طبیعت اچاٹ تھی ونجو سو مارے پھوکا تے چٹا کر دے یا جڑے ویلے مرضی آو سو پھوکیا نال سارے وجود تو وال اڑا دے اللہ فرماندا نہیں نہیں لا یملکون وال جے کر میں ٹنڈ لواں اتھا ڈھائے پوے جیڑا وال ٹنڈ دیواں کہیں دے پھوکے نال پٹیندا نہیں تے جیڑا پٹ چھوڑا کوئی وچ لکڑا کے ان کو ٹنگ سکدا کوئی نہیں اس واسطے اللہ پاک نے لا یملکون بادشاہ تا قرآن اتھائی چپ نہیں کریں دا ول اگو تو وٹھدا ہے یہ لاج لمبا کیتا ہے 30 سپارے دے اندر لاج پھیلا دیتا سی لاڑے مار کے رکھ دیتے سوا اللہ دے ہور کہیں کو پچا بھی نہیں سکدا لا اے بھی خیرت کھاندا ہے لا دا چکر بڑا وسیع تے لمبا چوڑا ہے اللہ پاک دے پاک پیغمبر محمد رسول اللہ فرماندے میں ساری کائنات کو تا چھوڑ سکدا پر اللہ دے لا کو چھوڑن کیتے میں محمد دی جرت کئی بادشاہ تا دلا یشفع سارے 14 طبق دی کائنات مل ونجے اللہ پاک دے آپ اجازت نہ دے ان دی مرضی تے حکم نہ ہوئے تا 14 طبق دی کائنات دے پیر فقیر جیندے موئے سارے رل کے لا یشفعون اللہ دی مرضی دے بغیر کوئی سفارش کرن دی طاقت بھی نہیں رکھدا بلکہ لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا لا یتکلمون جے تیری اللہ اجازت نہ دے او تا اپنے واسطے بولن دی طاقت نہیں رکھ دے تے تہاڈیاں مشکلاں حل کراون دی طاقت کیوں رکھ دے لا یستطیعون لانفسہم جدوں اپنی جان کو نفع تے گھاٹے دے مالک کوئی نہیں تہاڈے واسطے کیویں مالک ہو سکدے ما یملکون من کتمیر او کھجور دی گٹھلی سک ونجے اتے جڑا چھلکا تے پردہ جہا سک ویندا ہے اس سکے دے نال ایک نقطہ جہا اتنا معلوم ہوندا ہے یا جڑے ویلے سورج چڑھدا ہے فی قوت المکان جڑے روشن دان وچ سورج آندا ہے وچ شعاع چڑھدی اندر پہ آندی ہوندی اونوں وچ ذرے تھوڑے جے اڑدے نظر آندے کتنی 14 طبق دی کائنات مل ونجے ما یملکون من کتمیر 14 طبق دی کائنات مل ونجے اس نقطے دے اوتے قبضہ بھی کسے پیر فقیر دا کوئی نہیں موجود الا اٹھائی نہیں چپ کریں دا بادشاہ جیندیاں نوں چھوڑ کے ول مردیاں دے سر تے آ کھڑدا ہے آٹھا لا یستجیبون لہم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما هو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال لا یستجیبون لہم
بشیء دور کھلو کے سڈ مارو متلی دی پارٹی نیڑو بن کے سڈ مارو مولوی جی دے گرو چلو سارے پیر تے فقیر رلویوں کہے نبی ابلی تے پیر فقیر نو بن کے دور یا نیڑو بن کے سڈ مارو تے سڈ اس بنا تے مارو جو چلو ہور کچھ نہیں تا السلام علیکم دا جواب تا چھڑا دے چھوڑے وعلیکم السلام چلو وعلیکم السلام آخر ساڈے ہاتھ چ دعا تا تھی گئی سی اس تو وڈی کڑی غنیمت جو میں سلام آخا تے حضرت صاحب ابو میرے ہاتھ چ دعا چ کرن وعلیکم السلام ساڈا گھر پورا تھی گیا اس نیت تے آؤ جڑی نیت تے ارادہ کر کے آؤ اللہ فرمانا لا یستجیبون لو بشیء الا کباسط آ کے ان خالی ولسو جی خود کنارے تے آ کے بندہ پانی میں سڈ مار کے آتا ہے وہ تھوڑی وہ پانی میں مر گیا داد پوت سالی چواں میں فلانے بلنگو پارٹی دے خاندان چواں وڈے ہومیاں فلانے پیر تے پہتے ہویا دا دوترا تے پوترا سڈ سڈ کے کٹا تھی بنے نہ پانی سننا تے نہ پانی وہ دے منہ چ پونا تو کیوں نتیجہ نکلنا ہے ماں دعا کافرین الا فی ضلال اور کافر کی دو بولنے نہیں پندے او مسلمان جڑا جیندے خدا نو چھوڑ کے موے کو ون کے سد مریندا ہے اللہ فرماندا ہے جواب دیون کا پیچھا رہ گیا اگے کوئی ایمان دی رتی لئی وداویں تا او ختم ہو گئی تیرے نال دا چٹا کچیا کافر جہان چ کوئی ہے قرآن کے نہیں بولو ہے سخت قرآن سخت ہے تو انشاءاللہ جو یہ سختی تک دل چ آ گئی تو نرمی اللہ کی رحمت دیا رہے نہیں شک نہیں اللہ لا یستجیبون لهم بشیء بشیء بولو بشیء قید سر کتنا بھی جواب کوئی نہیں وعلیکم السلام جوگا یا ولدی او میرا پتر اس جوگا چنگا بتا کے سڈے ستے دی مٹکی کھیر علی بھر کے دے سو اس جوگا لا یستجیبون لهم بشیء ایک رتی جتنا بھی کوئی اللہ پاکا کیوں جواب کیوں نہیں آندا اللہ فرماندے ہم عن دعا ساری کائنات مل کے انہوں کو سڈ چمارے اللہ فرماندا ہے تو امیداں کھیل کے انہوں دیا قبراں تے گیا کھڑا ہے وہ بھلے مانے سا وہ بھلے مانس بے وقوف آ تو امیداں کھیل کے انہوں دیا مزاراں تے گیا کھڑا ہے کہ انہوں دا حال کیوں نہیں کانو لہو آدان وکانو بعبادتہم کافرین دل قیامت دے اوے تیرے خلاف میری عدالت وچ مقدمہ دائر کرے سن وہ میں تیرے جے سور کو تے جہنم وچ مار دے سا پر اپنے محبوبہ ولیاں کو میں دکھڑا نہیں دے گا وہ جو اکثر اللہ سنگا تیرے دربار وچ جنہ نام مراد سا کو بدنام کیتا انشاءاللہ روندے نظر آوے وچ میں ول تے کو کھلاواں تے انہاں کو راہ چھوڑاں نہ وہ تو تار ہو جی کو آخے نہ جو اصا سنتے ہونے آ تو کو سڈے یہ کوڑی میں تو گھڑی سلح نہیں آتا نہ مراد اس کو بے حیا چودہ طبقت کوئی نہیں والا ہے عقیدے کا مسئلہ ہے کہ صحابہ کے اختلاف ہے لکھ لانا تو اس پڑھے تھے صحابہ کا اختلاف لا حول ولا قوت الا باللہ تو 1,24,000 پیغمبر کا اتفاق ہے اس محمد کے صحابی اختلاف پہ کرے دے اللہ اللہ بالکل جھوٹے قتل کوئی صحابی رسول قائل نہیں فمن ادعى قال البیان یہ قائل ہے منازع سارے نال اچ گنے یہ کوئی ایک صحابی کوئی قائل نکل آیا میں مکالمہ کرا کے صاحب جو میں تھکے پہلی بار بنا رکھو تو دو ایمان تے چھڑے چھڑے کوئی علاج ہے قرآن پاک مضبوط مسئلہ بیان کرے تو صحابہ کرام قرآن کے مسئلے کو توڑ دے نہیں انصاف ہے بلکہ میرا کہڑا قصور ہے جب محمد کے صحابی کے قرآن کے مسئلے کو توڑیں اللہ
ایک قرآن غیر ھذا ہو قرآن کھیلنا اس قرآن کی ضرورت کوئی نہیں. یہ قرآن نہ یاریاں چلن دینا ہے, یہ قرآن نہ باہیاں چلن دینا ہے. یہ قرآن کا دما اہل لغیر اللہ بہی او غیر دنا دی. اگر کوئی کڑھائیے کنڈے سڑکیں ریوڑیاں تلوڑیاں کڑا کے ماں اہل آخو ماں اہل جو کچھ تو دے رہے ہو دیور والے اللہ فرماندا ہے سارے جہان دے خنزیر کٹھے چا کرو, سارے خنزیر ایک پاسے مگر تیرا غیر دے نام دا ایک چاول اتنا حرام ہے ساری دنیا دے خنزیر دے حرام ہو نال مقابلہ نہیں کرے. چلو جنہ کا مذہب حرام کھانا کھانا تو نہ کھا پڑے تو لوہا تلوا کیتا کرتے کھانا اپنا جو ہاتھ کیتی ہوئے رہے. اللہ اللہ ماشاء اللہ قرآن دا جلال بھائی سائیکل دے متھے چلے گئے. کیونکہ انہوں نے کوئی نہیں لا یسمعوا دعاءکم ولو سمعوا مستجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر. اے میرے پاک پیغمبر وج گج کے آنکھوں نکلا جی میرا لاڈلا پیغمبر لامروں کا عمرہ لمبیاں ہونی میرا لاڈلا پیغمبر انہوں نے آ کے تدو سڈ سڈ کے گگے تھی ونجو سڈ سڈ کے سڈن والے عمر ونجو لا یسمعوا دعاء رہ گیا میں اللہ پاک فرماتا میرے سنن دیا گلاں بھی سنا میرا محمد اس مائی کا قصہ سنا جی عمران دی عورت میں کی سنیا اس دی اذ قالت امرأة عمران رب انی نظرت لك ما في بطني محررا فتقبل مني انك انت السميع العليم. ایک جملہ قرآن پاک دا یہ انسان دی شرافت کو باقی رکھنے واسطے کمینہ پن دے میدان چ وڑ نہیں سکتا بندہ جے تھوڑی اللہ دی کتاب دی عزت دل چ رکھے تے دل لاکھ نے زور لاکھ نے محمد کریم دی تعظیم دل چ نہیں پیدا تھی سکتی جب تک کہ کتاب اللہ کو مقام اپنے دل چ نہ دے سکے. بدترین دشمن محمد کریم دی رسالت دا وہ بندہ برسی جو دل چ قرآن دی عزت کو لے کیوں محمد دا زیور تا قرآن ہے, محمد دا گہنا تا قرآن ہے, محمد دی نبوت تا قرآن ہے, محمد دی حذاقت تا قرآن ہے, محمد دی امامت تا قرآن ہے, محمد دی ریاضت تا قرآن ہے, محمد دی تلاوت تا قرآن ہے, محمد دی اطاعت تا قرآن ہے, محمد دی وزارت تا قرآن ہے, محمد دی عمارت تا قرآن ہے, محمد دی شان آن اڑان کمان تا قرآن ہے, محمد دا قلب و جنان قرآن ہے, محمد دا ایمان اعلان انفلان عنوان اذان اتقان قرآن ہے, محمد دی جلالت قرآن ہے, محمد دی دلیل قرآن ہے, محمد دی امارت قرآن ہے, محمد دی فتوت ضرورت اصوت نبوت قرآن ہے, محمد دی صباحت ملاحت دیانت امانت قرآن ہے, محمد دی نظامت امارت بیانت جیانت قرآن ہے, محمد دا نظم محمد دا حضر محمد دا سفر محمد دا ظہر محمد دا اثر محمد دا حنین محمد دا بدر محمد دا حضر محمد دی اصل محمد دا وصل محمد دی نسل محمد دا اصل محمد دا غزل محمد دا عدل محمد دا فضل قرآن ہے, محمد دی نظامت قرآن ہے, محمد دا حزم قرآن ہے, محمد دا رسم قرآن ہے, محمد دی سنت قرآن ہے, محمد دا اعلان قرآن ہے, محمد دا تروا قرآن ہے, محمد دا معراج قرآن ہے, محمد دا میقات قرآن ہے, محمد دا میلاد قرآن ہے, محمد دا میلاد قرآن ہے, محمد دی میلاد قرآن ہے, محمد دی مدت عدت سطوت قرآن ہے,
دی شرافت صداقت قرآن ہے، محمد دی لطافت محنت قرآن ہے، محمد دی مشقت حقت قرآن ہے، محمد دی عظمت جلالت قرآن ہے، محمد دی جڑے بندے نہیں رکھیا ہویا قرآن تلاوت کرے تو قرآن وچ محمد جوان ہے، محمد دی عزت کدائی محمد دی عزت کدے دل وچ نہیں آ سکتی جے تیری ساری کتاباں کو نرالی تے وکری عزت تیری دل وچ قرآن پاک دی نال اللہ اللہ تے قرآن غیر ہذا اے قرآن ہوئے تا کم ساڈا بندا نہیں کم ساڈا او بدل ہو یا اسے کو تبدیل کر کہ کر جتھاں دا نہیں سن دے اٹھائی نال تو ایک ٹوٹا تا گڈ چھوڑ دی نبی سن دے ہور چلو جتھاں دا یاریاں بارویاں دھوڑیاں حرام اتھاں یہ چلے کہ چلو حضرت ابراہیم دے نام دا کنڈا تا حلال ہے اللہ دے پاک پیغمبر فرمانے لا الہ الا اللہ کون کنڈا تے کوئی چھوٹا وڈا اللہ دے بعد نہیں بچ سکتا سارے لا تے اللہ دے جھپیرے چاول جو بچنی ہے ذات تا اللہ پاک دی ذات بچنی مسئلہ رکھا ہے میٹھا ہے پر رکھا ہے تو کدا ہی نہ دیکھا اسی جو چیز میٹھی ہو کے دکھی ہوئے میٹھی ہے تو دکھی بھی ہے تو یہ توحید ہے اور کوئی مسئلہ نہیں میٹھی اس واسطے جو فطرت بھی گھٹی ہے تو دکھی اس واسطے جو مولویاں تے پیراں دے پٹے ہوئے بندے شو دے کدا مننے بڑا رکھا مسئلہ ایمان نال اللہ دی قسم کر کے آنا 14 طبقہ دے لال تے جواہر تے موتی وار دیواں محمد کریم دے دد مبارک دے اس حصے تو جڑا ٹوٹا ہے دنیا دے حسن وچ جتھاں عیب پیا کھڑا ہوے اتھاں عیب لک ونجن جے محمد دا نام ونجے جنہاں کو گھاٹے پے کھڑے ہوے انہاں دے گھاٹے نفع نال بدل ونجن جے محمد دا نام ونجے جتھاں اجاڑ تھئی کھڑی ہوے اتھا باہر نظر آ وجے جے محمد دا ذکر شروع تھی وجے گا پورے وقت ہونا تو قرآن نال دساواں ہا ایک ایک آیت محمد کریم دے مقام کو یہ بیان کرے تھی اندازہ لگاؤ ایک موقع پہ نبی علیہ السلام فرمایا یہ انصاری صحابی نے انہاں کو غنیمت دا حصہ نہ دیا ہے باقی صحابہ کرام مہاجرین تقسیم کر دیتا اور روز بن گئے نبی صلی اللہ علیہ وسلم کو اطلاع دیتی کہیں جو انصاری صحابی روندے کھڑے جو سارے کو کہیں غلطی تھی گئی نبی صلی اللہ کو غنیمت مال جو حصہ کر دیتا یا رسول اللہ ساڈا انہاں کو نبی پاک فرمایا یار انہاں دی توہین نہیں سکے میں خود بھی نہ اڑائی اگے روندے بیٹھے تے دوجا سڑا بھیجوں مت دل وچ گھبراہٹ آونے نہیں میں خود ٹر کے ونجا کچھ دل جو تے تھیرے مار کے دے تہاڈا ساڈا پیری نہ کرے ہے نہیں یہاں کھیلنا وسطہ ہی اتھاؤ آڈا دیکھ لیا تھی ملو اسی اگے پیو ادھار چلایا ہے محمد سہیل کا کمال دیکھو خود ٹر کے گئے وہیں کے کھڑ کھیل فرمانا السلام علیکم روندے بیٹھے نہیں ہے ملو سونا دی ہنجو کا پوچھ چھوڑیاں نبی صحیح فرمایا وہ کیوں روندے بیٹھے بھلے مانسو یا رسول اللہ مال غنیمت دا ونڈا گیا ایسا کوئی حصہ کا نہیں ملا نبی پاک فرمایا مال غنیمت دا گھن دے گئے کہ میرے کو گھن دے گئے میں پجارے آؤں میں میرا وجود میں تو تھی ونجا نانا مار کے آخر گئی یا رسول اللہ سارے تو اگلے گھر والے کوئی کھن کھنے جی تو سارے حصے چاہے تو اور کئی خزانے دے ہر گھاٹا پورا تھی ونجے جنہاں دے حصے چ محمد آ ونجے ہر برباد جگہ تے آبادی تے برکت دے جھڑ گاجا لا گھنن جتھا محمد دا ذکر شروع تھی ونجے مگر ان دے باوجود اللہ دے پاک پیغمبر دی عزت بندے دے دل وچ کدی نہیں جم سکتی جب تک کہ محمد دے زیور قرآن پاک دے تے عمل پیرا ہون دی کوشش نہ کرے سی او بدل ہو او ہی کو بدل جناب والا تا کم بندا ساڈا نرالا اللہ دے پاک پیغمبر فرمانے سایاں کی جواب دیو اللہ پاک فرمانے کل آنکھ ہوں آخر نبھانی تپوندی نبھا میرا محمد رسول اللہ ما یکون لی ان ابدلہ من تلقاء
तुसां जिहड़ा मुतालबा पेश कीती खड़े ने कि होर कोई कुरान गिनना या तब्दील कर, और मैं अपनी ताकत का मुजाहरा करके दिखावा। मा यकून ली अन उबद्दिलहु अन मुतलक इज़ा युतलक हु। ओ लोगो ये को अल्लाह पाक दी जात दी कसम है, जिथा जबर खड़ी है मैं कुरान पाक दी जबर दी झाते ज़ेल करन दी ताकत ही कायम नहीं रखदा। के करे ना इन अत्तबे इल्ला मा युहा इलैया, मेरे वास्ते सिवाए दे होर कोई चारा काहे नहीं। जियो जिया आयात अल्लाह ने भेजिए मैं तो उन्हां दे पिछे टुर रहे, भावे तुहाडी तबीयत मन्ने ते भावे न मन्ने। मौलवी लिया पीर किताबां वाले लिया तुहाडियां बैरिस्टरां विच पोथियां विच मनफूजात विच मकतूबात विच मनकूलात विच माकूलात विच मनफूजात विच मसमूआत विच जो कुछ लिखिया पिया है मेरा कोई ख्याल नहीं उस पासे, इस वास्ते कि मैं तके करा इन अत्तबे इल्ला मा युहा इलैया, मेरी तरफ जरा कुछ वही ठीक है, भावे कहें दे मजहब दे उत्ते जद पवे ते भावे ना पवे। इन्नी अखाफु इन असैतु रब्बी अज़ाब यौमिन अज़ीम, मेको ता डर है मैं जो किताबुल्लाह तो पासे हटवाइया ता मेको डर है कि अज़ाब जहन्नम में अल्लाह मेको गिरफ्तार न कर दे। अल्लाह अल्लाह एक एक जुमला अल्लाह की किताब का इंसान की शराफत का जिम्मेदार है। आखो शराफत का हयात शराफत सीखनी हो तो कुरान पाक को सीखो। क्यों अल्लाह पाक ने शराफत हया का नमूना बना के भेजा मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम को, ते अल्लाह के पाक पैगंबर वाल कुरान मुकद्दस नाल इंज करके निभाई है जो कहीं अगर मुहम्मद सोहरे को ना दिखा होया तो कुरान की तिलावत करने नाल मुहम्मद करीम का वाकफियत तारुफ अल्लाह को करवा दिता। जे कहे कुरान को ना दिखा होया तो मुहम्मद की सिजान नाल कुरान की सिजान ही अल्लाह पाक करवा दी है। इहो जिहा अल्लाह जो मलजूम किया जवान को तो कुरान को, न मुहम्मद कुरान तो निखरे न कुरान मुहम्मद तो निखरे, बस फर्क इल्म ते अमल दा है। वरना मैं आख छोड़ा आज मौलवी का डर ना होंदा जो कुरान का दूजा नाम मुहम्मद है, मुहम्मद का दूजा नाम कुरान है। सिर्फ गल हो जो मुहम्मद अमल का नाम है, कुरान इल्म का नाम है। मौलवी का डर बड़ा लगता है, ये फतवा लावे ना अड्डे चारा लंबा बंदे को वो चक्कर चौथे जो इहो को चाखे न फलाना के ठीक है सारे अकाबरीन चो निखर गया लोग ने बस बैठा यो जा सूर को देखने की जरूरत है। ये बादशाह काबरीन अगोरा पिछोड़ा कह नहीं कटना जो कहीं नहीं छोड़ रहा सो कह लो नहीं जलंधर गए साथे तकरीर थे उसे मुकाबला लगा खड़ा होगा सब तारी तारी गाल सुनी उन्हें इतना के मेरा सीट किरार का लग गया मुकाबला। वो भी दुकानदार थे, वो भी किरार को पैसे दिते मौलवी साहब को तू दुहा घर का साझा है गो मैं किरार हाँ हिंदू हाँ खतरी हाँ मगर मैं तेरा मौत के इतने पैसे नहीं तो तू इहो जिहा कोई तवीज दे जो मेरी दुकान चले तो मेरा से भाड़े दे न चले वो साहब बाहर बल्ले चले मेरा ही आया कुराने कटता मौलवी साहब तुहाडा साडा मजहब हिको दीन हिको ईमान हिको इमाम हिको मौलवी तो मेरा तेरा डंडा आप लाई रहा है ताना पेटा हिको पे कसा जानते थे लोग बैठे अखबार वटे दफते नजर आ गए कि इधर गेटर है कि खास हसीन सही वो तुसा इन्हें गिट्टी पैसे आखो देना तो इसे किवाड़ की हट्टी बंद ऐसा कहना ठीक है तो तू मेरा सत्ता दिले चुका रुपये 300 कहना वो वक्त 300 सोच के लो है फीस मौलिया को पहले जहरी आदत है कम कर दे अल्लाह की रजा है तो खूब ही धक्का मार मार के आते हैं सुअर अल्लाह 300 रुपया फिर के तवीज लिख आखने लगा ये सुन काना खेना चीर के तवीज विच चटोगे उससे आखने लगा शहर के चौक च बन कहीं कोई पोड़ दे हर आंदा वेंदा जे हल्लर भेड़ देखे तो आखिर वो यार वो ठाकर दास किरार जरा वहां भी थे गया इहो कोई तवीज लिखा खड़ा और फलाना किरार वहां भी थी गया इनकी दुकान तो सौदा खिंचने वाला वहां भी थे जैसे दूर दिहाड़े गुजरे थे किरार का छत के उत्ते चढ़ के हाल हाल बंबे है गड़ा पर कहीं को क्या कीता ने मेरे नाल अंदाजा लगाओ उड्डू किरार तो उड्डू वहां भी ये कहे ना
سوچا بھائی وہابی تو وہ ہوں جڑے کلمے پڑے نا جہاں کلمے کا ہی دشمن ہے ہندو تو کتری وہابی کیوں تھی سکتا ہے بس وہابی چکیتا سائی سارے دکان چھوڑ کے وہ آیا کران اس کیا مولوی صاحب جی شیر خدا دا تلون سوارا یہ جو کچھ گھنڈا گھنٹے واسطہ اپنے خدا جائی میری دکان خرید دی چلا اس کا روپیہ 500 گھر سانجے اٹھا پہچ نہ چلے تو میرا پیو کوئی نہیں لکھا کہ اٹھا کر داس کرار جڑا ہوں وہابی نہیں رہا تو میں قید تھی گیا وہابی کوئی نہیں ہوں سیدھا سادہ ٹھیک ٹھاک اللہ کا بندہ بن گیا بس لوگ لکھا ہونا ہوں وہابی نہیں رہا ول سارے پردے ول وہ میرا پیا ہی روڈا بنا پچھو پبلک کا حال ہے جی نہیں سوچنا بھائی کرار کے لگے تو وہابی تو ہوتے وہ جڑے لا الہ الا اللہ محمد رسول اللہ مسلمان بننے کے لوگ آدمی میاں سوا اللہ دے کہیں پیر فقیر کو وہابی ہوتا ہے کہ جڑا اللہ تو سوا اکا ہوتا کہیں کو منوے کوئی نہیں اس کو پوچھے بھلے مان اس کو جی اللہ منے گیا تو باقی چیز تو رہی کا ہی نہیں یاد بس جڑا پیر فقیر کو نہ مننے صرف اللہ کو مننے وہ وہابی ہے تو بڑا بے ایمان ہے کتا اس کو پا کے سور اس کو پا کے خنزیر اس کو پا کے ہر شے پا کے تو وہابی ایڈا پلیت ہے جگہ پاک نہیں وہ کوئی چاہ کے مار قرآن تو یار سب قرآن پلیت کو چھو یار قرآن کو قرآن پڑھ تو کیا تھی گیا دوسرے کو نہیں پڑھے جاتے بزرگوں میں جگہ دشمن ہے یعنی آپ قرآن کا انکار کیتی کھڑا ہے تو مسلمان بنیا کھڑا ہے تو جو بزرگوں کے دشمن کو کدی کھڑوتا ہے تبھی ان کو کر کے آپ مسلمان بنیا خیال کرو توجہ رسول اللہ دی سی یہ سب جو میدان بنا دیتا ہے وہ دنیا کی کتابوں کے قصے سنو تو سا تو آپ کو دین ایمان دی تعلیم نہ مل سے جو قرآن کا کوئی قصہ کہے کافر کا اللہ ذکر کیتا ہے وہی سن سو تو دین دی تعلیم ضرور ملے سے یہ جہاں کمال ہو کہیں کتاب کو حاصل کیونکہ ساری دنیا کی کتابیں دے پیچھے رسول اللہ کی سونے حدیث جہی حدیث کا ملک 14 طبقہ تو بڑا کافر ہے وہ ٹورے تھی قرآن کے پیچھے فقہ ٹورے تھی قرآن کے پیچھے پیغمبر جوان ٹورے تھی قرآن کے پیچھے پورا جہان ٹورے تھی قرآن کے پیچھے اندازہ لگا ایک عام جی ماری ہے جی نہ کہیں پیغمبر دی سال ہے نہ کہیں پیغمبر دی ماں ہے عام جی ایک عورت ہے اللہ پاک ان کا قصہ ذکر کیتا ہے بندہ سنے چاہ تو کدا ہی ایمان کو گھون لگ سکتا نہیں سے اس قالت مرات عمران رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل انک انت السمیع العلیم اذ قالت امرأة عمران رب انی ایک عمران بندہ خدا دا نیکی یا نہیں ایندا ذکر اللہ نے قرآن چ اللہ ہی جانے کی ہو جائے بندہ ہے غیر معلوم مجہول الکیفیت مستور الحال بندہ تمائی بندی نے پر اندر قصے دے اندر امت محمد رسول اللہ دے ایمان دیا چادر موجود اللہ پاک نے ہو مائی دے قصے کو اندر بولا کوئی قرآن بنا کے محمد کریم تے نازل کر چھوڑے نظر تو لگا معافی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم او مائی ایک دیارے محسوس کی مجھے بھاری پیر بھارا تھی گئے میرے پیٹ میں حمل ضرور ہے اپنے اللہ پاک دے کے عجز و نیاز نال درخواست کریں دیے ادھیے اللہ سائیہ لوگ تک ہی چھیل چھبتر کھلے کریں دن کوئی پیرہ دے نا دیا منوتیاں منیں ہے کوئی وزیرہ دے نا دیا کوئی لوڑیاں دے نا دیا کوئی ناریاں دے نا دیا کوئی جیندیاں مویاں دے نا دیا کوئی پیرہ فقیرہ دے نا دیا میں ہر پاسے دھیان
میں کو منت منن دے دے قابل سوا تیری ذات دے ہور کیوں ہر پاسے نظر ماری پر رب نظر نہیں آندا رب ہوندا وہ جڑا ملک نو گھن کے پاند توڑی بندے دی حفاظت دا ٹھیکیدار ہوئے یہ جڑا حفاظت دا ٹھیکیدار سوا تے دے اور کوئی نہیں اللہ اس واسطے میں تیرے نام دی منت پہ منینی ہاں رب انی نظر تو لک معافی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم او میرا مالکا میں یہ منت پہ منیندی ہاں نظر تو لک معافی بطنی محررا یہ حمل میرے پیٹ چ او بڑھائے میرا اللہ پاکا پتہ نہیں تے کو کیا منظور ہے پر میری عرضی ضرور اے میرا اللہ تے کو تا پتہ ضرور جو کئی شاہ میرے پیٹ دے اندر لڑکی ہے یا لڑکائی پر میں ارادہ کر کے تے منت پہ منیندی ہاں صرف تیرے دروازے تے تائی آئیاں جو رب تو ہے تو نہ نبی نہ ولی نہ غوث نہ کتب ابدال نہ اوتاد نہ جیون والا نہ مرن والا نہ نوری نہ ناری کیونکہ ہر دکھ سکھ وچ ذمہ دار تو کلا ہے اس وقت تیرا شریک کوئی نہیں تھی میں تے کو سڈ مار کے آدھی پہ رب دے کہ ہوں میرے دل دی مراد ہے یا اللہ سیاں میرے کو لڑکا دے کہ میرے کو پتر دے دھی نہ دے چھوکری نہ دے تو میری منت یا اللہ کا محررا میں تیرے نام دے تیرے گھر دی خدمت واسطے آزاد چھوڑ دے سا اپنے لڑکے کو کہے پیر دے نام دی چوٹی کوئی نہیں میں رکھ دی کہے دے نام دیا گانیاں کوئی نہیں بننیاں کہیں دے نام دیا لٹاں نہیں رکھ دی کہے دے نام دے گھوڑو گلابے تے کنٹھے تے ٹوڑو تے بہٹے تے چھلے تے مدریاں کہے نہیں مپواوڑیاں او میرا اللہ تو میرے دل دی حالتاں جانا لکا محررا اللہ دی قسم ہے اللہ سیاں میں ایک تیرے نام تے آزاد کرے سا میں انج آزاد کرے سا جو کو تا اجی نہ آکھ سکے میرا بچڑا میں کو پانی دا گلاس پلا چھوڑ جو حرکت بھی کرے سی تیرے واسطے کرے سی میرا اپنا دھندا قتل کوئی نہ گن سکتا معافی بطنی محررا فتقبل منی انکا تیہو میں غریبی دی آرزو قبول کر کے تے کو سج تائی پہ مرندیاں آزاد دے دینا دا پتر تائی کرے سا تے کو تائی پہ درخواست دینیاں جو قبول کر کئی قبر تے ون کے کیوں نے ماکھیا کے تقبل کئی فقیر کو ون کے کیوں نے ماکھیا جو تقبل کئی نوری نوری حجری شجری کو کیوں نے مسد مار کے آ گیا کہ تقبل اس واسطے میرا اللہ میرے وچ حکائی صفت یا میں یہ عقیدہ رکھ دیا انکا انت السمیع العلیم میرا عقیدہ یہ نہ کوئی پیر سن گئی جان گئی نہ کوئی ولی سن گئی ہر حال وچوں اسباب تو ما فوق الاسباب پردے دے وچوں دور تے نیڑوں سنن والا تا تو میرا اللہ اس واسطے ساڈے تے کو ماریم آزاد تیرے نام دا کیتا قبولیت دی درخواست تے کو دتی ورنہ اور کہے پیر فقیر در میں دور کے نم گئی کیوں اس واسطے کہ جڑا سوندا بھی نہیں تو میں درخواست کیوں ون کے کروں السمیع العلیم اے کائنات والو اللہ کی بندی پہ انکا انت السمیع اتفاق ہے سنن والا تو جان والا کون ہے یہ صحابی اختلاف کر سکتے ہیں بولو ول صحابی اختلاف کرے تو قرآن نال اختلاف کی تو اس کے نہیں کہ قرآن نال تو محمد ہی اختلاف نہیں کرے گا محمد کا صحابی کی اختلاف کر سکتا ہے جھوٹا تے کذاب ہے وہ بندہ جہاں پیغمبر دے پاک صحابیہ کو بدنام کرے گا اللہ اچھا جناب توجہ ہے فلما
وضعتها فلما وضعت جہے مائی خوش ہو گئی آہا میرا پتر جم سی اللہ دے گھر دیا بہاریاں دے سی میرا آپ صفا کرے سی لوٹا پوٹی کرے سی پشتیاں صفائیاں چڑھے سی کرے سی میں اپنا کام کوئی نہ گھنسا میرا نام ہی پہ سی کہ فلانی مائی دا پتر جڑا اللہ دی توحید دا خادے نے جڑے ویلے مائی دا بچہ جمیا ویکھیا تھا وہ لڑکا نہیں بلکہ کون بولو اے مائی کون ہے اے زکریا علیہ السلام دی سالی زکریا علیہ السلام پیغمبر دے گھر ایک بھیڑ عمران دے گھر دوجی بھیڑ حنا تے یوحنا اللہ پاک نے ایسا قانون بنا دیتا ہے کہ دوہے بھیڑاں سکھدیاں ودیاں حضرت زکریا علیہ السلام اونج ودا سکھدا ہے مائی صاحبہ اونج ودی سکھدی اس منت من کے خوش تھی گئی جو میکو تے لال ٹھیندا ہے حضرت زکریا بھی آمد رفت رکھیں دن دودھ لے ون مائی صاحبہ خوش ودی ٹردی مگر پیٹ دا ایک پردہ ہی ہو گیا ہے نہ زکریا کو پتہ لگتا ہے نہ مائی صاحبہ کو پتہ لگتا ہے نہ عمران کو پتہ لگتا ہے نہ کہیں نبی کو پتہ لگتا ہے نہ ولی کو پتہ لگتا ہے سر کوئی آدھن جو پتر جمدا پیا ہے حضرت زکریا آپ ودے آدھن جو پتر دی منت منی بیٹھی ہے مائی جدا پتر جمیا تو میں پرورش کرے سا انہوں نے تو اگے بھی پھیری پہ چلو انہوں کا تو اگے بھی گھر وسدا پیا میری چھاتی سنی ودی ہے تھوڑے میں انہوں کا پتر پلے سا اللہ کا پاک پیغمبر بھی راہ رکھی ودا ہے جس ویلے بچی جم پئی مائی آتی میں پتر منگیا تو میں کو دھی دیتی دھیری تو جڑیاں گھروں باہر کڈن کا مال کہیں نہیں آتا میرے دل کی تمنا پوری کہیں نہیں کی اس واسطے میں اگا منت کی نہیں پوری کرا اللہ فرمانا ہے واللہ عالم بما وضعت ولا يذكر كالانثى 14 طبقہ دی کائنات دے پتر ول مائی کو کیا پتہ دی جڑی بچی جمی پئی ہے اندے 13 دی کھوری دی خاک دا مقابلہ ہی کوئی نہیں کر مسئلہ لب گیا جی آدھی کھلی آئی جو جان دائی تو سنن والا ہی بولو اپنے پیٹ نہ بچے دے ہون دی آواز سنی اس نہ پتر ہون دا حال معلوم ہو سکیا نہ اس ایک انگل جی موٹائی ہوندی ہے وجود دے چمڑے دی اس انگل جی موٹائی دے ہٹوں مائی صاحب نو یہ پتہ نہیں لگا جو پترے کے دھی زکریا علیہ السلام کو پتہ نہیں لگا جو پترے کے دھی ان دے باپ کو حضرت مریم دے کو پتہ نہیں لگا پترے کے دھی جب ایک انگل کی موٹائی جیندیاں نو پتہ نہیں لگا جو کہ کچھ تو میرا 7 گز مٹی دے تو مول نو کیویں پتہ لگتا ہے جو متلی میں کوئی سارے کلا مرے چٹا قرآن دا منکر جہاں بندہ یہ گلا کرے آ سن لے لگتے ہاتھ مت وشواس پائے بنی دل اللہ دے پاک پیغمبر ابراہیم ٹبے تے چڑھ کے کھلے دے دل اللہ سائیاں کوئی مہمان کھلنا جو میں میرے لے روٹی کھاوا مہمان جڑے دیارے نہ آیا حضرت دا دل چاٹ تھی ویندا تا پتہ لگتا ہے جو سلاست نفر من الملک حدیث پاک مچھ پھٹتی مسلان دی علی جوانی والے سونے شہزادے سینگڑیاں نکلی ہوئی سرمے کجلے اکھی اج پائے ہوئے ہوٹھت معلوم ہوئے جو سرخی لگی ہوئی ادھر ہو جائے خوبصورت ان دل لاکھے کے بندہ اپنے جھولی کے گود اندر چاہ کے ودا رہے انہوں ہاتھ ہی نہ لائے میلے نہ تھی ونجن یہ معلوم ہوئے شوق سے جو ہون نکل کے آندے پین کہیں ماں نے وڈے ہو توڑی پالی سامبی رکھے آئی نو کہیں سونی ماں نے جائے ہو انہوں پردے جو کٹ کے صرف ابراہیم دے کول بھیج دیتا ہے جب حضرت ابراہیم دکھا خوش تھی گئے دورو ہن تو نہ کیا سلام سلام علیکم بھی اللہ دے خلیلا حضرت خلیل جڑے ویلے ٹبے تو لائے کے بننے خوشی دے مارے ہوئے جو اللہ میری دعا سن کی دی اج تا آ گئے تائے نوجوان بڑے سوہنے مہمان انہاں کو اور کچھ نہیں تے سالم بارا جڑا کھلائے بھجدے لگے گا یہ ٹر دیا وعلیکم سلام آکھیا بھج کے حویلی چ وڑ گئے تا پتہ لگا جو جت داد کھلوتا ورکا جڑا اور جو نے اپنا کم تے اس نو سبا چکی تو نے تا پتہ لگا لبسا انجا میرے پاک پیغمبر تھوڑی جی دیر لگ گئی حضرت ابراہیم جلدی جلدی پراٹا بھری ہوئی تیل بھرے ہوئے تباک چڑے ہوئے گوشت کے بھون کے بچہ گوا کے تری مہمانوں نے رکھ دی تو آ کے لگے قلوب بسم اللہ
تنزلوا کھاؤ نت پیاو کھاؤ نت پیاو کھاؤ بسم اللہ پڑھو وہ جڑے ویکھن کے تے سانو گوشت پہ کھویندا ہے مت پیچھے ہاتھ کرن حضرت علی پاک پراتا اگا ڈھکن فرشتے پیچھے تھی ونے فلما لا تصلوا الیہ نکرہم اوجس منہم خیفہ جڑے لگی ٹھولے میں تے پراتا اگا ڈھکنا تے پیچھے ہٹ ویندل شک نہیں تھے کہ چور جڑے میرے گھروں کھاونا نہیں چاہتے میری جھگی چھوڑن میری جھگی نو سانڈ لاؤن اس واسطے نہیں پہ کھاندے ورنہ کھانے نہ تے ضرور آخر انسان پین جڑے پسینہ شروع تھی گیا متھے تو پسینہ پہ پوچھے مل اوجس منہم خیفہ او قرآن تیرے تو صدقے جاواں ایک ایک انداز قرآن پاک حضرت ابراہیم دا بیان کیتا ہے اوجس منہم خیفہ ڈر گیا حضرت ابراہیم دلو ہو کے ڈر گیا اللہ کے پاک پیغمبر متھے تو پسینہ پوچھے ہے جڑے پسینہ پہ پوچھے ہے اس ویلے انہوں نے دکھا تی جڑیاں نے ایک ڈریا بیٹھا ہے انہوں تو ہنے اور ہون دے رہی تے وہی دے رہی کہ نہیں اس نے آکھنے لگے لا تخافو ڈر نہیں ہو ابراہیم انا ارسلنا الی قوم لوط اسا لوط علیہ السلام دی قوم دا بیڑا خرج کر پہ وینے آئے اسا اتو ہو رہے تے وچو ہو انگل جدی مٹائی اسی جڑی بشری چولا پائی کھلے آئے وچو نور آئے ہم تو نور ہے پریشان مفت حضور ہے اسا وچو ہو رہے تسا وچو اللہ اللہ حضرت ابراہیم آخیا پھلے مان سو جی تسا نوری فرشتے آئے وچ ہو رہا ہے اتو ہو رہا ہے تو تیرے منہ کو تے دسوا میں وچھا تے ضائع نہ کرا اپنا آکھے لگی اللہ دا بندہ جی چپ کر کے اندر وڑ گیا میں کف دے اندروں آوے ساکو تے دسے آج میں وارا سدا کریندا پیا ساکو کیا پتا جو دیوار دے پردے چ تو کے کرن ویندا پیا ہے نوری فرشتے جیندے انہاں نوں دیوار دے پردے چ پتا کوئی نہیں لگا پیغمبر ابراہیم جیندا ہے انہوں چمڑے دی دیوار وچوں اندروں پتا کوئی نہیں لگا اے 7 گز مٹی تو تلے مردہ دکھی پیا جی چیڑی لنڈی آئی بیٹھی ہے کہ لنڈا ہے تیرے جی لنڈا بے ایمان چلتا تب کدی کوئی نہیں کوئی سمجھ آئیے بولو ابراہیم خلیل اللہ گئے ربنا تقبل منا انک انت السمیع العلیم جڑے ویلے بچہ جم بچی جم پئی زکریا علیہ السلام بٹھن تے او کیا دین رب حبلی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء او میرا اللہ 120 سال دی عمر میری تھی گئی پر تاوی تے کو چھڈ پیا مرنا اور کہیں کو نہیں چ اس واسطے کہ میرا یقین ہے سنن والا تو ایک اور تیرے بغیر کوئی نہیں سن رہا انت السمیع العلیم انک سمیع الدعاء تقبل منی انک انت السمیع العلیم ایک قصہ بھی جو بندہ قرآن پاک دا جا سنے بھائیو اللہ دی ذات جان دی دل کدے ایمان دے بوٹے نال بھری تو بغیر اللہ خالی نہیں ولن دے محمد دی عزت جے کرنی ہے یہ بندہ تا محمد کریم دے زیور دی عزت کر جو چاہنا ہے جو سر دی چوٹی تو کھن کے پیر دی چیچی تے چھنگی توڑی محمد کریم دی عزت دل نے چاونی تا اللہ دی کتاب مقدس تے عمل کرن دا ٹلنا جویں جویں قرآن پاک تے عمل ویندا کرے سے اوے اوے محمد کریم دی عزت تیرے دل تے علو دے اندر وچ رہے سے آخر دعوانا الحمدللہ رب العالمین اقبال وبإعان وبإنعام على محمد وبحجة وبلجة وبنظمة وبمحنة على محمد وبرفعة وببركة وبعزمة وبنسبة على محمد